تر گئے اڈیکدے پؤ پھٹی۔ چڑیاں بولیاں دلے یتیم آیا۔ کاوا مہکیا ٹہکیا بت ڈگ پئے۔ ہو ویکھن پوترے نوں ابراہیم آیا۔ ٹور بدل گئی مکے دے بدوآں دی۔ پیر نال نزاکتاں دھرن لگ پئے۔ گونگے بول اٹھے، رکھ ٹرن لگ پئے۔ پتھر پانیاں دے اتے ترن لگ پئے۔ جدوں عشق دے کم نوں ہتھ لائیے، پہلاں رب دا نام دھیائیے جی۔ پھر نبی رسول پیغمبراں نوں، دم دم درود پہنچائیے جی۔ یاراں سانوں آن سوال کیتا، قصہ ہیر دا نواں بنائیے جی۔ ایس پریم دی جھوک دا سب قصہ، جیبھ سوہنے نال سنائیے جی۔ تے حرص توڑ کے بود نبود والی، درجہ آپ فنا دا پائیے جی۔ او تدوں شہر دی شاعری ول ہووے، تے جدوں اذن حضور توں پائیے جی۔ پلے دولتاں دے ونڈ دئیے، گنڈھیں چھوڑیے نہ سدائیے جی۔ بلبل ہو کے چہکیے باغ اندر۔ او سخن رمز دے نال الائیے جی۔ کانواں وانگ اڈار بنیریاں دی، ایویں کوڑ نہ مغز کھپائیے جی۔ او کر کے کالیاں بگیاں کاغذاں نوں، ایویں شیر نوں لیک نہ لائیے جی۔ لچکدار رنگیلڑا شعر کر کے، چٹک عام تے خاص نوں لائیے جی۔ رمزاں معنیاں وچ خوشبو ہووے، او عشق مشک نوں کھول وکھائیے جی۔ نال عجب بہار دے او شعر کر کے، رانجھے ہیر دا میل ملائیے جی۔ او یاراں نال مجالساں وچ بہہ کے، واہ جی واہ، واہ۔ ہو تے مزہ ہیر دے عشق دا پائیے جی۔ تے رانجھے ہیر دے عشق دی گل ستی، نویں سرے توں پھیر جگائیے جی۔ وارث شاہ رل نال پیاریاں دے۔